اس خوف زدہ ماحول وچ عرب دے اندر اک بندے دا بڑا وڈا نام سی، بہادر بڑا سی، چرچا بڑی سی اوہدی، کہ اوہ بڑا بہادر آدمی ہے، ابن عبد ود۔ بڑا مشہور واقعہ ہے۔ اس نے کسے طرح اوہ جیہڑی مسلماناں درمیان وچ خندق کھودی سی نا، اوہ کراس کر۔ اوہدا گھوڑا بڑا سی یا طاقتور سی، اوہنے پھلانگ کے اوہ پار آ گیا۔ جدوں اوہ پار آ گیا تو ایہہ اک بڑا، مطلب، مسلماناں واسطے اک بڑی عجیب خبر سی۔ تو مسلمان اس گل نوں ویکھیا انہاں تے، اوہ فیر بڑا بہادر سی، اوہدا بڑا رعب سی۔ اوہدے رعب دا اندازہ تسی اس جملے توں لگاؤ کہ جدوں اوہ آیا تو اس آکھیا، کوئی ہے جیہڑا میرے نال لڑے؟ تو مولا علی کھڑے ہوئے، یا رسول اللہ، میں ایہدے نال لڑنا۔ تو رسول اللہ نے فرمایا، علی، بیٹھ جاؤ، اوہ ابن عبد ود ہے اور بڑا بہادر ہے، 1000 بندے نال کلا لڑ سکدا ہے۔ عرب وچ ایسے لوگ گزرے نیں جنہاں نوں عرب دے اندر، تاریخ اسلامی وچ وی گزرے نیں، پہلے وی گزرے نیں، تاریخ اسلامی وچ وی گزرے نیں، جنہاں نوں 1000 بندے دے برابر سمجھیا جاندا سی، لشکر دے برابر سمجھیا جاندا سی۔ حضرت ابو عبیدہ نے حضرت عمر دی بارگاہ وچ خط لکھیا کہ مینوں لشکر چاہیدا ہے۔ تو آپ نے حضرت قعقاع بن عمرو رضی اللہ تعالیٰ عنہ نوں بھیجیا اور فرمایا، تساں لشکر منگیا ہے تے میں ان بھیج رہیا، ایہہ لشکر دے برابر ہے۔ اور اوہ واقعی برابر سی۔ اوہ ایسے ہی بہادر سپاہی سن رسول اللہ سرکار۔ حضرت ضرار نال سن اور اوہ واقعی بہادر سن۔ پھر سارے لوگ جنگ کرن لگیاں اتے جیکٹاں پا کے، زرہ پا کے لڑدے سن۔ حضرت ضرار جدوں لڑدے سن تو اپنی قمیض اتار کے لڑدے ہن۔ آ جدوں جٹاں نوں باہلا ڈاڈھا کم ہووے، اوہ وی قمیض لاہ چھڈدے۔ تو حضرت ضرار جدوں لڑائی کردے آ، اودوں اوہ قمیض لاہ چھڈدے آ، ایڈے بہادر سپاہی آ، اور کوئی مائی دا لال انہاں دے وجود نوں وی ٹچ نہ کر سکے۔ سب توں اگے لڑدے آ۔ حضرت قعقاع رضی اللہ تعالیٰ عنہ سب توں اگے لڑدے آ، فرنٹ لائن، اور بڑے بہادر لوگ سن۔ تو ایسا ہی اوہ وی سی، لیکن اس بدبخت نوں کفر نے اپنے گھیرے وچ لیا ہویا سی۔ اسے کہیا، هل من مبارز، ہے کوئی جیہڑا تہاڈے وچ میرے نال لڑے؟ حضرت مولا علی سرکار کھڑے ہوئے، عرض کردے نیں، یا رسول اللہ، مینوں اجازت دیو، میں اس بے ایمان نال لڑاں۔ فرمایا، علی بہہ جاؤ، ایہہ عمرو ابن عبد ود بڑا بہادر ہے، اوہدا بڑا تعارف ہے عرب دے اندر۔ مولا علی دوجی واری فیر بہہ گئے۔ پہلی واری وی حضور نے بٹھایا تے دوجی واری فیر بٹھایا، مولا علی دوجی واری فیر بہہ گئے۔ انہیں آکھیا، جیہڑا تہاڈے چوں شہید ہووے، اوہ جنت وچ جاندا ہے۔ جنہوں جنت وچ جان دا شوق ہے، آؤ میرے نال لڑو۔ عزیزانِ ذی وقار، مولا علی فیر کھڑے ہوئے، یا رسول اللہ، مینوں اجازت دیو، میں اس بے ایمان نال لڑنا ہے۔ حضور نے تیجی واری وی فرمایا، علی، اوہ ابن عبد ود بڑا بہادر ہے، لیکن مولا علی ہن بیٹھے نہیں۔ عرض کردے نیں، یا رسول اللہ، اگر اوہ ابن عبد ود تے کی ہویا؟ سمتني أمي حيدرة، میری ماں نے میرا ناں حیدر رکھیا ہویا ہے۔ جے اوہ بہادر ہے، تے اوہ 1000 بندے نال لڑدا ہے، تے تاں کی ہویا؟ میری ماں وی میرا ناں حیدر رکھیا۔ الحمدللہ رب العالمین۔ ایہی شان ہے ساڈے مرشد کریم دی۔ تاں سنی آہندے نیں، شاہ مردان علی، شاہ مردان علی، شیر یزدان علی، شاہ مردان علی، شاہ مردان علی، شیر یزدان علی، قوت پروردگار۔ گا۔ قوت پروردگار۔ لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار، شاہ مردان علی۔ بلکہ ترجمہ کر کے انج کہہ دینا واں، علی علی کر تیرے دکھ مکی جان گے، علی علی کر تیرے دکھ مک جان گے، علی علی کر تیرے دکھ مک جان گے، غماں دے طوفان تیرے نیڑے وی نہیں آن گے، علی علی کر تیرے دکھ مکی جان گے، علی علی کر۔ حضور نے اپنی پگ مبارک لاہ کے نا، فیر حضور نے نہیں فرمایا بہہ جاؤ۔ حضور نے اپنی پگ شریف لاہ کے مولا علی پاک دے سر تے رکھی اور دعا عطا فرمائی۔ اس واسطے بزرگ کہندے نیں، جدوں وی کسے بندہ مہم تے جائے نا، تے اوہ دعا لے کے جائے، اپنے ماں کولوں، اپنے باپ کولوں، اپنے پیر کولوں، اپنے مرشد کولوں اوہ دعا لے کے، جدوں بندے نال دعاواں ہون تے اوہنوں کامیابی نصیب ہوندی۔ جدوں بندے نال دعاواں ہون، اس نوں کامیابیاں ملدیاں۔ سو ساتھیو اور عزیزو، میرے نبی پاک نے مولا علی نوں بڑی عجب دعا دتی، یا اللہ، علی دی چھ طرفوں حفاظت فرما۔ یا اللہ، میرے علی دی چھ جہت توں حفاظت فرما۔ اگے توں، پچھے توں، سجے کھبے، ایہہ چار نیں، اوپر تے نیچے، چھ جہتاں توں علی دی حفاظت فرما۔ تے جدوں رسول اللہ دعا دتی ہووے، دعا پیر چا دیوے، بزرگ چا دیوے، ماں چا دیوے، تے دعا تے تاں وی بتھیری ہوندی ہے۔ تے جدوں نبی پاک سرکار دی دعا لگی ہووے، مڑ مولا علی جان والے ہون تے حضور دعا دے کے گھلن والے ہون، مڑ ہرا کون سکدا؟ گل سمیٹیے، جدوں مولا علی سرکار پہنچے نا اوہدے سامنے، تو اس ویلے اک ہیلمٹ پہندے سن، خود سدے سن اس جنگ وچ سپاہی۔ مولا علی نے اوہ پہنیا ہویا سی، تو سیان نہ ہوئی اس نوں۔ اس آکھیا، کون ہے توں جیہڑا میرے نال لڑن آیا؟ تو مولا نے فرمایا کہ میں علی ابن ابی طالب ہاں۔ اس آکھیا، علی، تیرے نال میں لڑنا نہیں۔ فرمایا، کیوں؟ اس آکھیا، جیہڑے تیرے والد آئے، اوہدے نال میرے بڑے تعلق نیں، ابو طالب نال۔ تے میں نہیں چاہندا میرے دوست دا بیٹا میرے ہتھاں چوں قتل ہو جائے، تے توں واپس ٹر جا، نہ لڑ، میں تیرے نال لڑنا پسند نہیں کردا۔ لیکن مولا علی نے فرمایا، توں لڑنا پسند نہیں کردا، مگر میں تیرے نال لڑنا پسند کرنا۔ میں تیرے نال لڑنا پسند کرنا۔ اس آکھیا، چلو جے توں لڑنا ہے علی، تے فیر کوئی آخری خواہش کر جیہڑی تیری پوری کر دیاں، جیہڑا وی میرے نال لڑے، اوہ میرے کول جتیا کدی نہیں۔ مولا علی سرکار نے فرمایا، میں ضرور خواہش کرنا واں، اگر توں پوری کریں تو۔ کہیا، ہاں دسو کی خواہش ہے؟ علی پاک فرماندے نیں، میرے نبی دا کلمہ پڑھ لے، دوزخ دی اگ توں بچ جائیں گا۔ اس آکھیا، علی، میں ایتھے کلمہ پڑھن نہیں آیا، میں لڑن آیا۔ آپ نے فرمایا، چلو فیر دوجی خواہش کرنا۔ انہیں آکھیا، کی؟ آپ فرماندے نیں، نس جا، علی کولوں بچ جائیں گا۔ اس آکھیا، یا علی، میں نسدا وی نہیں۔ لوک طعنے دین گے ساری عمر لوک، ویہ علی کولوں نس گیا جی، نسنا نہیں میں۔ آپ فرماندے نیں، نہ توں کلمہ پڑھیا اے، نہ توں نسیا اے۔ آ فیر اک آخری گل کر لئیے۔ انھیں آکھیا، کی؟ سرکار فرماندے نیں، سارا زور لا کے پہلے توں وار کر لے، تیرے دل چ کوئی ارمان نہ رہ جائے۔ علی دوجی واری وار نہیں کرن دینا۔ اللہ اکبر کبیرا۔ صحابہ کہندے نیں، اوہدی تلوار اٹھدی ویکھی اے، مولا علی دی ڈھال تے رکی اے۔ پھر ذوالفقار حیدری، مولا علی دی تلوار دا نام ذوالفقار اے، ذوالفقار حیدری اٹھی اے، انج لگے جویں بجلی چمکی اے، ٹکڑے کر کے پار لنگھ گئی اے۔ پیر نصیر فرماندے نیں، منظر فضائے دار میں سارا علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ۔ اور مرحب دو نیم ہے سرِ مقتل پڑا ہوا، اٹھنے کا اب نہیں کہ یہ مارا علی کا ہے۔ بلکہ میرے مولا سرکار نے جدوں غزوہ خیبر دے اندر یہودیاں دا ساریاں توں وڈا پہلوان مرحب گرایا، یہودی دوڑ کے دروازہ بند کر کے خیبر دا اندر چلے گئے۔ فرمان مصطفیٰ اے سی، علی، اج خیبر فتح ہونا اے۔ لیکن یہودیاں نے دروازہ بند کر دتا کہ ہن کل جنگ ہونی اے۔ لیکن مولا سرکار نے نعرۂ تکبیر مار کے خیبر دا دروازہ پھڑیا اے، اک ہتھ نال اکھیڑ کے دروازہ باہر سٹ چھڑیا اے۔ اللہ اکبر۔ تاں ایہہ جملہ بولیا گیا اے۔ ایہہ ویسے باہو سلطان دی طرز تے، انج انہاں دا ایہہ ابیات وچ شعر نہیں، ایہہ ایویں میں بیٹھیاں بیٹھیاں جوڑ لایا سی۔ ہاں، سلطان باہو دی طرز تے ہے وے، لیکن انہاں دا ایہہ کلام نہیں ہے۔ ویسے اس طرز تے اور شعراء نے وی کلام لکھیا ہے۔ تو میں ویسے کوئی باقاعدہ شاعر تو نہیں، لیکن بس بیٹھیاں کدی ایویں لفظاں دے جوڑ رلا لئی دے، فیر اوہ سنان نال ذرا مزہ ہو۔ عزیزانِ من، میرے مرشد سرکار نے اک ہتھ نال خیبر دا اوہ دروازہ اکھاڑیا اے، جنہوں 70 بندے ہلا نہ سکدے، تاں کہ ایہہ نام علی دا جس دم لئیے، مشکل دور ہٹاوے۔ ہو حسن حسین دے بابا جانی، تے آکھ حدیث سناوے۔ ہو میل دلے دی صاف کریندا، تے مومن خاص بناوے۔ تے زور علی دا جھلیا نہیں، تے خیبر دے دروازے۔